علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو، آج دے خطبہ جمعہ دے اندر آپ نے اسے عنوان دے مطابق جو کئی خطبات جمعہ تو جاری ساری ہے، سورۃ الکہف دی تفسیر اور اودے وچوں ذوالقرنین بادشاہ دا تذکرہ تواڈے گوش گزار کرنا چاہنا۔ تانوں یاد ہوئے گا ابتدا دے اندر میں یہ بات تواڈے سامنے بیان کیتی سی کہ کفار نے آ کے آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو سوال کیتا کہ دسو، تین سوال کیتے کہ روح کی چیز ہے، اصحاب کاف کون نے تے کنے نے، اور ذوالقرنین بادشاہ کون ہے۔ میرے رب نے انہاں تین سوالاں کا جواب اپنے قرآن میں نازل فرمایا۔ سورہ بنی اسرائیل دے اندر اللہ نے دسیا کہ روح کی چیز ہے، فرمایا اے میرے رب دا حکم اور امر۔ دوسرا سوال اصحاب کہف کنے نے اور کون نے، او دا جواب اللہ نے سورۃ الکہف بڑی تفصیل نال بیان فرما دیتا، جو کہ تسی سماعت فرما چکے ہو۔ تیسرا سوال کہ ذوالقرنین بادشاہ کون ہے، اللہ ذوالجلال والاکرام نے اس سوال دا جواب بھی اپنے قرآن دی اسے سورت نازل فرمایا، جدا تذکرہ آج دے خطبہ جمعہ میں تسا احباب دے سامنے رکھنا چاہنا کہ ذوالقرنین بادشاہ کون ہے۔ سب تو پہلے تے اے سمجھو کہ اے او اللہ دا بندہ سی ذوالقرنین بادشاہ، جنہوں میرے رب نے پوری دنیا دے اوپر قدرت عطا فرمائی، حکومت عطا فرمائی، سلطنت عطا فرمائی، مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک اللہ نے انہوں قدرت عطا کی تھی، انہیں ساری زمین پھری اور ہر جگہ تے اللہ کی توحید دا اور اسلام دا جھنڈا بلند کیتا۔ قرآن دیاں آیات دس دیاں نے کہ اے ذوالقرنین بادشاہ کافر نہیں سی بلکہ مسلمان بادشاہ تھا۔ میں ایدی تفصیل وچ نہیں جانا چاہتا کیونکہ بڑی لمبیاں چوڑیاں باتاں مفسرین نے لکھیاں نے۔ کسے لکھی ہے کہ اے یمن دا رہن والا سی اور یمن دا بادشاہ ہویا ہے۔ کسے لکھی ہے اے فارس دا بادشاہ سی۔ کسے جڑا مشہور ایک بادشاہ ہویا ہے اسکندر، آندے نے اے او سی، لیکن اللہ جزائے خیر دے محقق علماء نو مفسرین نو جنہ ہر گل دی تحقیق کر کے وال دی کھل لا چھڑیے، آندے نے اے جڑا اسکندر بادشاہ ہویا نا اے کافر سی، اے بت پرست سی، مسلمان نہیں سی۔ تے اللہ نے جس ذوالقرنین دا تذکرہ کیتا ہے او مومن سی، مسلمان سی، بت پرست نہیں سی۔ یہ تو معلوم ہوتا ہے کہ جنہوں لوکاں نے ذوالقرنین بنایا ہے اسکندر نامی بادشاہ نو، جن نے دنیا دے کثیر حصے تے حکومت کی تھی ہے، اے ذوالقرنین او بادشاہ نہیں بلکہ اے مومن اور مسلمان حکمران ہے، اور اللہ نے انہوں بھی پوری دنیا دے اوپر استحکام عطا فرمایا۔ حضرت امام ابن کثیر رحمت اللہ علیہ نے اور حضرت حافظ ابن حجر رحمت اللہ علیہ جنہ بخاری شریف دی شرح بھی لکھی ہے، انہوں نے اس بات نو ترجیح دیتی ہے کہ اے ایک بادشاہ تھی جیڑا ابراہیم علیہ السلام دے دور میں ہوئے۔ حضرت ابراہیم علیہ السلام دے دور دا ایک دے او کافر بادشاہ سی نا جنہوں نمرود کیا جاندے،
جدا مقابلہ حضرت ابراہیم علیہ السلام نے کیتا، لیکن ابراہیم علیہ السلام دے دور دے اندر ہی اس کافر بادشاہ تو بعد اللہ نے اینو حکومت عطا فرمائی، اور ایدا نام بھی حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے اسکندر ہی لکھے ہے کہ ایدا نام بھی یہی سی، لیکن یہ مومن سی، مسلمان سی، اور حضرت ابراہیم علیہ السلام نے یہ واسطے دعا فرمائی، اور انہاں دی دعا دی وجہ تو اللہ نے انہوں بہت ساریاں قدرتاں اور طاقتاں عطا فرمائی۔ اے ذوالقرنین بادشاہ دا میں سارے کیلو اقوال وچوں جیڑا مستند جیڑی بات مینوں سمجھ آئی اور میں تواڈے گوش گزار کر دیتی ہے، جنہوں حافظ ابن کثیر رحمت اللہ علیہ اور حافظ ابن حجر الاسقلانی رحمت اللہ علیہ نے ترجیح دیتی ہے کہ ابراہیم علیہ السلام دا ہم عصر سی، اور ابراہیم علیہ السلام دی دعا نال اللہ نے انہوں بہت طاقت اور قدرت عطا فرمائیاں، اور بڑے سارے اسباب اور وسائل عطا فرمائے، جنہ اسباب اور وسائل نو بروئے کار لے آکے انہیں پوری دنیا دا وزٹ کیتا، مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک پہنچیا، اور ہر جگہ تے اللہ دی توحید دا جھنڈا انہیں گاڑیا، اور جڑے جڑے کافر یہ رستے دے اندر آئے انہوں یا مٹا دیتا یا انہوں مسلمان حکومت دے کنٹرول میں چلے آ کے انہوں کو جزیہ اور ٹیکس وصول کر کے انہوں دی حفاظت کا انتظام کیتا۔ اے ذوالقرنین بادشاہ جدا اللہ نے قرآن دے اس سورت دے اندر ذکر فرمایا ہے، سورت الکہف دے اندر، آؤ میں ایدہ تذکرہ جڑا قرآن اچ موجود ہے میں تواڈے گوش گزار کر دینا چاہنا، اور انشاءاللہ میں آج دے خطبے دے اندر حضرت سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی بھی کچھ تواڈے سامنے ذکر ہونا دا بھی کرنا چاہنا۔ اس واسطے آج دا خطبہ دو عنوان دے اوپر انشاءاللہ ہوئے گا، بڑی توجہ اور یکسوئی نال سماعت فرمانا۔ اللہ دا قرآن اعلان کرتا ہے، فرمایا وَيَسْأَلُونَكَ عَنْ ذِي الْقَرْنَيْنِ قُلْ سَأَتْلُو عَلَيْكُمْ مِنْهُ ذِكْرًا۔ فرمایا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے تواڈے کولوں ذوالقرنین بادشاہ دے بارے سوال کردے نے، اے پوچھدے نے کہ ذوالقرنین کون ہے؟ فرمایا کل اے پیغمبر علیہ السلام تسی فرما دیو سأتلو علیکم منہ ذکرا، ان قریب میں تواڈے سامنے ایدا کچھ ذکر پڑھاں گا، کچھ ایدا تذکرہ کراں گا، یعنی ایدا ایتھے رب نے قرآن میں جڑی گل دسی ہے نا سأتلو علیکم منہ ذکرا، ایدا معنی ہے کہ او دے مکمل حالات تے اللہ ہی جاندا ہے، او دے مکمل تفصیلی حالات تو رب دی ذات ہی آگاہ ہے، لیکن کچھ نہ کچھ جڑا اللہ مینوں بیان کرے گا او میں تواڈے سامنے اے دے حالات دا تذکرہ کراں گا۔ اے دے تو معلوم ہوندا ہے کہ اے ذوالقرنین بادشاہ دے تذکرے لوگاں دے اندر معروف سن، لوگاں دے اندر اے دا نام مشہور سی، اس واسطے سوال کیتا گیا کہ دسو جی ذوالقرنین بادشاہ دی حقیقت کی ہے، تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے حقیقت تے اے دی اللہ ہی جاندا ہے، البتہ میں تواڈے سامنے جنہ کو اللہ میرے اوپر اتارے گا میں تواڈے سامنے او دا ذکر کر دیاں گا۔ اللہ ہن تو کنہ کو اتارے ہے، ہن میرا رب کے بیان فرما رہے ہیں، اللہ فرماندے نے انا مکننا لہو فی الارض وآتیناہ من کل شیء سببا۔ فرمایا اساں ذوالقرنین بادشاہ نو زمین دے اندر قدرتاں عطا فرمائیاں، اساں ذوالقرنین بادشاہ نو زمین دے اندر حکومتاں عطا فرمائیاں،
اساں ذوالقرنین بادشاہ نو زمین دے اندر قدرت عطا فرمائیاں وآتیناہ من کل شیء سببا اور اساں دے واسطے اسباب تے سامان دا انتظام فرمایا اساں نو اپنی رحمت دے نال ایسے اسباب تے وسائل عطا فرمائے کہ جنہ دی زمین دے اندر ضرورت سی اساں نو ایسیاں حکومتاں اور ایسیاں قدرتاں عطا فرمائیاں ایسے اسباب تے ایسے وسائل اساں نو عطا فرمائے کہ جدے نال پوری زمین دے اوپر حکومت کر سکے اور پوری زمین دے اللہ دی توحید اور اللہ دے دین دا جھنڈا بلند کر سکے اللہ فرماتے نے پھر ہویا کہ اس ذوالقرنین بادشاہ نے اپنے اسباب اور وسائل جڑے اللہ نے انہوں عطا فرمائے نے وہ سارے کٹھے کر کے اور دے نال انتظام کر کے فَأَتْبَعَ سَبَبًا ایک رستے دے اوپر چل پیا اپنے ساز و سامان نو اکٹھا کر کے ایک رستے دا انہیں سفر شروع کر دیتا ایک کیڑے رستے دا سفر شروع کیتا قرآن دی اگلی آیت دس دیئے مغرب والی سائٹ تے ٹر پیا جدھر سورج غروب ہوندا ہے انہیں ارادہ کیتا کہ میں زمین دے اس آخری کونے تک جاواں گا کہ جتھے سورج غروب ہوندا ہے جتھے اگے آبادی کوئی نہیں ہوئے گی یہ ٹر پیا اور قرآن دس دے حتی اذا بلغ مغرب الشمس وجدها تغرب في عين حمياء ووجد عندها قوما قلنا يا ذا القرنين إما أن تعذب وإما أن تتخذ فيهم حسنا اللہ فرماندے نے انہیں فوج اپنی نال لئی ساز و سامان انہیں نال لیا رستے دا زیادہ راہ انہیں نال لیا تے ٹر پیا حتیٰ کہ چلدا چلدا ایک پہاڑ اور دریا کراس کردا کردا مختلف علاقیاں دے وچوں گزردا اوتھوں دے لوکاں نو فتح کردا کردا اوناں علاقیاں دے ملکاں نو فتح کردا اوتھوں دے کفر نو نیست و نابود کردا حتیٰ کہ یہ پہنچ گیا بالا کا مغرب شمسی جتے سورج غروب ہوندا ہے یعنی مغرب دی جتے زمین دی انتہا ہے اوتھے تک کے پہنچ گیا اور انہیں کی ویکھیا فرمایا وجدها تغرب فی عین حمیاء انہیں سورج نو ویکھیا کہ سورج ایک چکڑ ایک کیچڑ والے چشمے دے اندر غروب ہو رہا ہے ایک میدان ہے اس میدان دے اندر کھوپا ہی کھوپ ہے اور دے اندر کچھ چشمے نے پانی دے لیکن نہ تے خشکی ہے کہ جتھے اگے جایا جا سکے نہ ہی سمندر ہے کہ جدی اندر کشتی دا سفر کیتا جا سکے ایک دلدل نما ایک میدان ہے اور تا حد نگاہ ایک میدان ہے تے اوتو اگے سمندر ہے اوتو اگے خشکی دا کوئی نام و نشان نہیں کوئی آبادی نہیں کوئی علاقہ نہیں یعنی اوتو تک پہنچ گیا جتے خشکی دی انتہا ہو جاندی ہے اور اوتو اگے صرف سمندر ہی سمندر ہے لیکن سمندر تو پہلے اور خشکی تو بعد اللہ فرماندے نے ایک میدان دلدل والا وہ دے اندر چشمے نے پانی نکل دے اور اوتھے دلدل جی بن گئی ہے کیچڑے اوتھے بندہ نہ تے سواری تے کوئی خشکی والی سواری تے سفر کر کے اگے جا سکتا ہے اور نہ ہی وہ اس طرح دے کہ اوتھے کشتی چل سکے اس واسطے جدوں زمین دی انتہا ہو گئی خشکی ختم ہو گئی تے ذوالقرنین بادشاہ اوتھے رک گیا اور اوتھے تک پہنچیا کیوں تہاڈا کی خیال ہے صرف سیر کرن گیا سی جویں تسی جناب نران کگان دیاں سیراں کرن ٹر پیندے ہو او سیر کرن نہیں سی گیا او گیا سی اللہ دے دین نو غالب کرن واسطے کی کرن واسطے رب دے دین نو غالب کرن واسطے اللہ دی توحید دا
آخری کونے تک، زمین دی آخری کونے تک اللہ دی توحید دا جھنڈا بلند کرنے واسطے کیا ہے. اور انہیں رستے جننے کافر آئے، جننے مشرک آئے، یا کہ انہوں نے اپنے کنٹرول میں لے لیا ہے یا انہوں نے ختم کر دیتا ہے. اور مغرب تک رستے دے اندر کوئی انہیں کفریہ علاقہ نہیں چھوڑیا حتیٰ کہ سورج دے غروب ہون دی جگہ تے پہنچ گیا. اللہ فرماندے نے وَجَدَهَا تَغْرُبُ فِي عَيْنٍ حَمِيَةٍ. انہیں ویکھیا کہ سورج ایک کیچڑ نما دل دل دے اندر ایک چشمے دے اندر غروب ہو رہا ہے. حضرات اتھے ایک تھوڑی جی وضاحت کرنا چاہنا. سورج غروب ہویا ایک دل دل نما کیچڑ دے اندر، چشمے دے اندر، لیکن حقیقت ہے کہ سورج غروب ہوندا ہی نہیں. میرے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے سورج اپنا چکر مکمل کر دے. اللہ نے انہوں چلایا نا، اے چل رہا والشمس والقمر بحسبان فبأي آلاء ربكما تكذبان. فرمایا سورج تے چاند تیر رہے نے، فضا دے اندر چل رہے نے. والشمس تجری لمستقر لها. اے سورج اللہ دے مقرر کردے رستیاں دے اوپر چل رہے. چلدا چلدا جدوں ایدا ایک چکر مکمل ہو جاندا ہے، اے اللہ دے سجدے، اللہ دے عرش دے تھلے جا کے سجدہ ریز ہو جاندا ہے. اے کنے فرمایا ہے؟ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے. ہن تسی آکھو نہیں جی سائنس ہے جاندی ہے، فلانے سائنسدان نے انج لکھی ہے، فلانے مفکر نے یہ لکھی ہے وہ لکھی ہے. اور میرے کو پوچھو ساری دنیا دے مفکر دے سائنسدان ایک پاسے ہوں، آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قدمہ دی خاک دے برابر بھی ہو سکتے نہیں ہو سکتے. کیوں؟ میرا نبی رب دا نبی ہے اور اللہ دی وحی تو بغیر بات کر دے. اور تیری سائنس نے اپنے تکیاں نال چلنا ہے، اپنے اندازیاں نال چلنا ہے. اینا لکھن والے اپنے تکے تے اندازے تے اپنے علم دسنے نے، پر میرے نبی نے وہ دسنے جو عرش والے رب نے دسنے. اس واسطے میرے نبی دی بات شک ہو سکتا، ساری دنیا دی سائنس غلط ہو سکتی ہے، میرے نبی دی بات غلط ہو سکتی. آپ فرماندے نے قرآن کہندا ہے والشمس تجری لمستقر لها. اے سورج اپنے متعین رستیاں تے چلدا ہے. چلدا چلدا جدوں ایدا ایک چکر مکمل ہو جاندا ہے تے اے اللہ دے عرش دے تھلے جا کے سجدہ ریز ہو جاندا ہے. ہن سجدہ کیویں کردا ہے؟ سورج سجدہ کردا ہے. کیویں کردا ہے؟ جویں اللہ نے انہوں حکم دتا، جویں اللہ نے انہوں طریقہ سکھایا ہے. اساں نہیں ویکھیا کہ سورج کیویں سجدہ کردا ہے. سانو ویکھن نالوں زیادہ یقین ہے آمینہ تے لال محمد رسول اللہ دی زبان دے اوپر صلی اللہ علیہ وسلم. آپ نے فرمایا سجدہ کردا ہے. ساڈا ایمان ہے کہ سجدہ کردا ہے. کیویں کردا ہے؟ او جیڑا کروا رہا ہے او جانے، انہوں پتا ہوئے. سانو کی پتہ؟ سانو تے جو سونے نبی نے کہہ دیتا، سانو اینا یقین ہے کہ اکھی ویکھے گا اینا یقین نہیں جنہ آمینہ دے لال دی زبان تے سانو یقین ہے. اللہ اینا سارے مسلمانوں بھی انج دا یقین نصیب فرما دے. پر تانوں انج دا یقین نصیب والے نہیں ہویا. پتہ جے کیوں دلیل دیاں؟ تانوں آکھیا جے نا قرآن وچ لکھیا کہ صحابہ سارے مغفور نے، مرحوم نے، جنتی نے. صحابہ سارے قرآن وچ لکھے ہے. اللہ آندا میں اپنے نبی دے سارے صحابہ تے کیاں راضی ہاں. سارے بولو راضی ہاں. اللہ کہتا ہے میں اپنے نبی دے سارے صحابہ تے راضی ہاں. میرے نبی دے سارے صحابہ مغفور بھی نے، مرحوم بھی نے، میری جنت دے مہمان بھی نے. پر تسی آندے ہو ویکھو جی او ٹھیک ہے لکھیا ہوئے گا قرآن میں، پر فلانی تاریخ دے وچ آ لکھیا ہے، فلانے مفکر نے آ لکھے ہے، فلانے مورخ نے آ لکھے ہے. مینوں میں دسو اللہ کا قرآن سچا کہ مورخ دی تاریخ سچی؟
سارے بولو کدا ایمان ہے کیڑی گل سچی رب دا قرآن سچا تے پھر قرآن نو پڑھ کے تے پھر بھی تاریخ دانا پیچھے تسی نسو اور تاریخ دانا دا سہارا لے کے کدھرے حضرت امیر معاویہ نو غلط کہو کدھرے میرے نبی دے دیگر صحابہ تے تنقید کرو کدی میرے نبی دے عثمان تے تنقید کرو کدی میرے نبی دے ابو بکر تے تنقید کرو کدی میرے نبی دے عمر تے تنقید کرو کدی میرے نبی علیہ الصلوۃ والسلام دے دیگر صحابہ دے اوتے اپنی زباناں خراب کرو پھر میں کیویں مننا کہ تیرا قرآن تے ایمان تو تے تاریخ دے پیچھے چلنے تیری تاریخ نے آ لکھے ہے اس واسطے تو وہ مننا رب دا قرآن تے تو مندا ہی نہیں رب دا قرآن مندا ہوے تے اللہ نے تے قرآن وچ کہہ دیتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ اپنے نبی دے سارے صحابہ تے راضی ہے تے سارے صحابہ رب تے راضی ہے اوے حالے بھی کو قرآن دے تے ایمان تہاڈا بنے گا کہ نہیں بنے گا خدا واسطے چھڑ دیو تاریخاں دے پیچھے چلنا اور چھڑ دیو مفکراں دے پیچھے چلنا اور چھڑ دیو اے ہو جے سکالراں دے پیچھے چلنا جڑے قرآن تو دور کر کے تانوں تاریخاں دے پیچھے لگا کے تواڈے دلاں وچ صحابہ تے بغض بھردے نے تواڈے دلاں وچ صحابہ دی نفرت بھردے نے تواڈے دلاں وچ صحابہ دا کرودھ بھردے نے اے ہو جے دے پیچھے نہ لگیا کرو رب دا قرآن پڑھیا کرو اللہ کہہ رہا ہے کہ جن نے میرے نبی نو حال تے ایمان نال دیکھ لیا میں او دے تے جہنم دی اگ حرام کر چھڑی ایک نے فرمایا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تے میں کیا رب کہہ رہے میں کیا رب کہہ رہے فرمایا کنے میں محمد الرسول اللہ نے تے مینوں دسو محمد الرسول اللہ رب دے کہن تو بغیر کچھ کہہ سکدے ہیں پتہ لگا ایک گل وی کنے آکھی ہے رب نے کنوں آکھی اپنے نبی نو سونیا انہاں نو دس دیو کہ جن نے حال تے ایمان وچ مینوں ویکھ لیا اور پھر اے دے تے قائم رہیا تاکہ مر گیا میں جہنم دی اگ دے تے حرام کر چھڑی اوے انہاں تے تنقید کردے ہو تاریخ دے پیچھے لگ کے انہاں دے متعلق دلاں وچ شکوک و شبہات پیدا کردے ہو تاریخاں دا سہارا لے کے تاریخ دار نے لکھی ہے قرآن عرش والے رب نے اتارا تو فرق ہی نہیں کیتا ہے اندر حضرات اس ضمن میں بات آ گئی تو میں دس چھڑی کہ مسلمانوں ساڈا ایمان کدے تے ہونا چاہیے قرآن تے ساری سائنس بھی قرآن دے مطابق ہے رب کی آندا ہے اے سورج میرے پیغمبر فرماندے نے اللہ دے عرش دے تھلے سجدہ ریز ہوندا ہے تے ایک دن ایسا آئے گا اے پھر اجازت مانگدا اللہ اور مینوں کی حکم ہے فرمایا اللہ اندے نے چل پھر دوبارہ طلوع ہو جا حتیٰ کہ ایک وقت آئے گا اللہ اس سورج نو کہیں گے جدلو آئے او تلی پلٹ جا جدلو آئے فرمایا او دن سورج طلوع ہوئے گا کدلو مغرب بدو فرمایا وہ آخری دن ہوئے گا او تو بعد کسی دی توبہ قبول کسی دا ایمان قبول اس وقت جڑا کافر ہے وہ پھر کافر ہی رہے گا جڑا مومن ہے وہ مومن ہی رہے گا دعا کرو پہلی گل تے وے اللہ ویلا ساری زندگی چ نہ لے آئے کیوں اے وقت جدو ہونا ہے وہ شر بڑا ہونا ہے بے حیائی بڑی ہونی ہے برائی بڑی ہونی ہے اسی کمزور ایمانہ والے ہیں پتہ نہیں استقامت رہ سکیے کہ نہ رہ سکیے اس واسطے دعا کرے اگر اللہ اس برے وقت تو پہلا حال تے ایمان کسے نو اپنے کول بلا دے حضرات میں دسنا کی چاہنا اے سورج اللہ دے عرش تھلے جا کے سجدہ ریز ہوندا ہے پھر حکم ہوندا ہے پھر طلوع ہو جاندا ہے لیکن ساڈیاں اکھاں دے سامنے اوجل ہو جاندا ہے ویسے اے کسے پانی یا کسے زمین وچ غروب نہیں ہوندا اے جڑی گل اپنی آکھی ہے نا کہ انہیں ویکھیا کہ سورج ایک کچڑ دے اندر ایک دلدل دے اندر غروب ہو رہا ہے اصل دے اندر تسی ہن بھی جا کے کراچی سمندر دے سامنے چلے جاؤ اوتھے سمندر دے کنارے جا کے جدوں سورج غروب ہوندا تسی منظر دیکھو گے نا تے تانوں اے ہی لگے گا کہ سورج کتھے غروب ہو رہا ہے سارے بولو ذرا سمندر دے اندر حالانکہ سمندر وچ غروب نہیں ہوندا لیکن
تہاڈیاں نگاہاں دے سامنے اوجل ہو جاندا ہے۔ انجی ذوالقرنین بادشاہ نے جدو زمین دی انتہا تے پہنچیا تے انہیں ویکھیا کہ اگے تے کوئی آبادی ہی نہیں، کوئی علاقہ ہی نہیں، خشکی ہے ہی نہیں، تے انہیں جتھوں تک وہ نگاہ کم کردی سی اتھوں تک انہیں ویکھیا کہ سورج ڈوب گیا ہے، ایک دلدل وچ ہی غروب ہو گیا ہے، اس کیچڑ وچ ہی غائب ہو گیا ہے۔ اس واسطے اللہ نے او دا تذکرہ اونجی فرما دیتا، لیکن حقیقت ہے کہ اللہ دے عرش کے تھلے جا کے سجدہ کر دے، اجازت نہیں دے، پھر دوبارہ شروع ہو جاتا ہے۔ اللہ نے دا نظام چلایا ہے۔ بہرحال اللہ فرماتے نے اوتھے تک پہنچیا جتھے سورج اخیر تے غروب ہوندا نظر آوندا ہے، تے جدوں اوتھے پہنچیا نا وجد عندها قوما، انہیں اوتھے ایک قوم نو ویکھیا۔ کینوں ویکھیا؟ قوم نو ویکھیا۔ پتہ لگدا ہے قرآن دے اس تذکرے تو کہ قوم چنگی نہیں سی، اور نافرمان قوم سی، اور بری قوم سی، غلط کام کرنے والے لوگ سن، اللہ دی نافرمانی کرنے والے، شرک تے کفر کرنے والے سن۔ تے اللہ فرماندے نے قلنا یا ذل قرنین اما ان تعذب و اما ان تتخذ فیہم حسنا۔ کیا اے ذوالقرنین، اے جڑی قوم تیرے سامنے میں ہن اسی تینوں اختیار دینے ہاں، اما ان تعذب، تیرا جی کردا تے تو انہاں دے جرم دی سزا دے، انہاں سزا دے اندر مبتلا کر دے، و اما ان تتخذ فیہم حسنا، یہ تیرا جی کردا ہے تے تو انہاں نال حسن سلوک کر لے، انہاں نال اچھے طریقے نال پیش آ۔ اے اللہ نے ذوالقرنین بادشاہ نو آکھیا، اللہ فرماتے نے اساں آکھیا اے ذوالقرنین۔ ایتھوں بعد لوگاں نو بھلیکھا بھی ہے، او آندے نے کہ ذوالقرنین بھی نبی سی، تاں اللہ نے آکھیا نا اساں آکھیا اے ذوالقرنین، لیکن حقیقت ہے کہ ذوالقرنین نبی نہیں سن، اللہ دا ولی سی، نیک بندہ سی، بادشاہ سی، وقت دا حاکم سی، مومن سی، توحید پرست سی، پر نبی نہیں سی۔ پھر سوال پیدا ہوتا ہے کہ اللہ نے اساں ذوالقرنین نو آکھیا، اس وقت جڑے بادشاہ ہویا کرتے سن انہاں بادشاہاں دے نال اللہ دے نبی بھی ہویا کرتے سن، اللہ دے نبی بھی۔ تانوں دی مثال دیاں بنی اسرائیل دا، اللہ نے دوسرے بارے تذکرہ کیتا ہے، ایک بادشاہ ہویا طالوت، ایک بادشاہ ہے، انہیں مقابلہ کیتا جالوت دا، تے اے جالوت جڑا سی نا او دا مقابلہ طالوت نے کیتا۔ طالوت نبی نہیں سی، پر طالوت دے نال بنی اسرائیلی نبی موجود سی۔ طالوت بادشاہ سی، پر او دے نال بنی اسرائیلی انبیاء بھی موجود سن، جڑے او دی رہنمائی کرتے سن، اور انہاں دی رہنمائی دے اندر حکومت کردا سی، جہاد کردا سی۔ اسی طرح ذوالقرنین بادشاہ نبی نہیں سن، پر انہاں دے نال اس وقت جیڑا بھی کوئی اللہ دا نبی ہے سی انہاں دے نال سی، تے اللہ نے اس نبی دے ذریعے انہاں نو پیغام دیتا، قلنا یا ذوالقرنین اما ان تعذب و اما ان تتخذ فیہم حسنا۔ اے ذوالقرنین بادشاہ، اساں تینوں اختیار دیتا ہے، بھاویں تو انہاں نو سزا دے تے بھاویں انہاں نال حسن سلوک کر۔ پر ذوالقرنین بادشاہ نے جڑا جواب دیتا نا، سونے دے پانی نال لکھن دے قابل ہے، اللہ نو ایڈا پیارا لگا کہ رب نے وہ جواب نو قرآن بنا کے نازل فرما دیتا۔ اور ایتھوں یہ بھی پتہ لگتا ہے جڑے صاحب اقتدار ہون، جنہاں نو اللہ نے زمین تے قدرت دیتی ہوئے، زمین وچ حکومت دیتی ہوئے، زمین وچ بادشاہت دیتی ہوئے، اگر انہاں نو رب نے قدرت تے کنٹرول دیتا ہے تے انہاں نو لوکاں دے ظلم تے زیادتیاں کرن دی اجازت نہیں۔ اے نہیں مطلب کہ اللہ نے تانوں حکومت دے دیتی ہے تے تسی لوکاں دا جینا حرام کر چھڑو۔ اے نہیں مطلب کہ رب نے تانوں قدرت دیتی ہے تسی لوکاں نال ظلم تے زیادتی کرو۔ اے سنو ذوالقرنین بادشاہ نے کی جواب دیتا، اندر قالا اما من سلما فسوف نعذبه ثم يرد الى ربه
فَيُعَذِّبُهُ عَذَابًا نُكْرًا وَأَمَّا مَنْ آمَنَ وَعَمِلَ صَالِحًا فَلَهُ جَزَاءً الْحُسْنَى وَسَنَقُولُ لَهُ مِنْ أَمْرِنَا يُسْرًا۔ اے آکھن لگا ذوالقرنین بادشاہ، اما من سلمہ، جیڑا بندہ ظلم کرے گا، جیڑا زیادتیاں کرے گا، ظلم بے معنی ہے شرک ہے، جیڑا بندہ شرک کرے گا، جیڑا بندہ کفر کرے گا، جیڑا بندہ ظلم تے زیادتیاں کرے گا، جیڑا بندہ اللہ دا نافرمان بنے گا، جیڑا اللہ دیاں حداں نو پلانگے گا، جیڑا اللہ دے نال ظلم، جیڑا اللہ دے حق وچ ظلم کرے گا، شرک کرے گا، فَسَوْفَ نُعَذِّبُهُ، انہوں اسی سزا دیاں گے، انہوں اسی عذاب دے اندر مبتلا کریں گے، اسی انہوں دے جرم دی سزا دیاں گے، ثُمَّ يُرَدُّ إِلَىٰ رَبِّهِ، دنیا دے اندر اسی انہوں دے جرم دی سزا دیاں گے، تے آخرت دے اندر اسی انہوں دے رب وال لٹا دیاں گے، دا رب پھر انہوں عذاب دے گا، دے گناہاں دا، اللہ انہوں سزا دے گا دے جرماں دی، ثُمَّ يُرَدُّ إِلَىٰ رَبِّهِ، پھر وہ اپنے رب دی طرف لٹا دیتا جائے گا، فَيُعَذِّبُهُ عَذَابًا نُكْرًا، پھر اللہ انہوں عذاب دے گا بڑا سخت قسم دا عذاب، تے جیڑا بندہ وَأَمَّا مَنْ آمَنَ وَعَمِلَ صَالِحًا وَسَنَقُولُ فَلَهُ جَزَاءً الْحُسْنَى وَسَنَقُولُ لَهُ مِنْ أَمْرِنَا يُسْرًا، تے جیڑا بندہ ایمان لے آئے گا، اما من آمن، جیڑا بندہ اللہ دے اوپر ہی لائے گا، پتہ لگا ایک کہن والا کون ہے؟ مومن۔ ایک کہن والا کون ہے؟ کیوں جی کافر نے بھی آخنا سی کہ جیڑا ایمان لے آئے گا، کافر دا ایمان نال کی تعلق ہے؟ ایک دلیل اس بات دی کہ اے جیڑا ذوالقرنین بادشاہ سی کافر، کچھ ہی بولو، مومن سی۔ جنہ لوگاں نے کافر بادشاہاں ذوالقرنین آکھیا وہ غلطی تے نے، قرآن دس دے کہ او ذوالقرنین بادشاہ جدا اللہ نے تذکرہ کیتا ہے، جدا نام امام ابن کثیر نے اسکندر لکھے ہے، او اسکندر مومن سی، مسلمان سی، او ذوالقرنین۔ اچھا تو ذوالقرنین آکھیا کیوں گیا ہے؟ ایک گل میں رہ گئی ہے، کرن سنگھ نو آندے نے، کرن کنو آندے نے؟ کچھ ہی بولو، سنگھ نو۔ بعد میں لکھیا ہے جڑا اپنے سر دے اتے پاندا سی نا خود جیا، او دے اتے دو سنگھ بنے سن، اس واسطے نو ذوالقرنین آکھیا گیا۔ بعد میں لکھیا ہے کہ چونکہ بہادر بڑا سی تے عرب لوگ بہادر دی مثال مینڈے نال دیندے سن، جدے سر تے سنگھ ہوندے نے، اس واسطے انہوں ذوالقرنین کیا گیا، یعنی بہادر بادشاہ۔ بعد نے لکھے ہے کہ جویں کہ لوگاں دی عرباں دی عادت ہے لمبے لمبے وال رکھنا، اے دے وال لمبے سن تے انہیں جویں عورتاں کتا نہیں کردیاں مینڈیاں بناندیاں نے، انہیں دو مینڈیاں بنائیاں سن، ایک سجے پاسے تے ایک کھبے پاسے، اس واسطے انہوں کیا کہا جاتا سی ذوالقرنین، دو مینڈیاں والا، دو سنگاں والا۔ گل سمجھ آئی ہے؟ نام ایدہ اسکندر آخد ابن کثیر رحمت اللہ نے لکھے ہے۔ بندہ مومن سی، مسلمان سی، اس وقت نبیان دا پیروکار سی، اللہ دی توحید نو منن والا سی، اور اللہ دی رات جہاد کرنے والا سی۔ اے جہاد کرنے واسطے نکلیا سجنا کہ جہاد کردہ کردہ پہنچ گیا مغرب دی انتہا تے انہیں کیا کیا؟ اندھے وَأَمَّا مَنْ آمَنَا وَعَمِلَ صَالِحًا، جڑا ایمان لے آئے گا تے نیک عمل کرے گا، فَلَهُ جَزَاءً الْحُسْنَى، او دے واسطے بڑا اچھا بدل ہے، وَسَنَقُولُ لَهُ مِنْ أَمْرِنَا يُسْرًا، اور اسی او دے واسطے او دے معاملے دے اندر آسانیاں پیدا فرما دے وانگے، وَسَنَقُولُ لَهُ مِنْ أَمْرِنَا يُسْرًا، اسی او دے لئے آسانیاں والا راہ پیدا فرما دے وانگے۔ اے سورج دے غروب ہون دی
جگہ تک پہنچیا، خشکی دی انتہا تک پہنچیا۔ اللہ فرماتے ہیں جدو انہیں مغرب دی انتہا تک علاقے فتح کر لے تے پھر بیٹھا نہیں کہ ہن چلو بڑے علاقے فتح کر لینے، ہن میں آرام کر لواں، نہیں، ثم اتبع سببا، انہیں پھر تیاری کی تھی، اسباب و وسائل لے تے پھر دوجے رستے تے ٹر پیا۔ ہن کدھر ٹریا؟ ہن مشرق وال ٹر پیا، پہلا کدھر گیا ہے؟ مغرب وال، ہن کدھر ٹر پیا؟ مشرق وال۔ اللہ فرماتے ہیں حتی اذا بلغ مطلع الشمس وجدها تطلع على قوم لم نجعل لهم من دونها سترا، اے چلدا چلدا اوتھے پہنچیا جتھے سورج طلوع ہوندا ہے، یعنی زمین دے آخری کونے تک، مشرق والی سائڈ تے زمین دے آخری کونے تے پہنچیا جتے اگے کوئی آبادی نہیں سی، کوئی خشکی نہیں سی، پانی ہی پانی ہے، سمندر ہی سمندر ہے، اوتھوں تک پہنچیا تے رستے جننے علاقے آئے نے سب نو فتح کردا جا رہا ہے، سب کے اوپر اللہ دی توحید دا جھنڈا کردا جا رہا ہے، سب کے اوپر اللہ دے دین اسلام دے جھنڈے نو بلند کردا جا رہا ہے، کفر و شرک نو مٹاندا جا رہا ہے، حتیٰ کہ پہنچ گیا مطلع الشمس، سورج دے طلوع ہون دی جگہ، یعنی جتے خشکی ختم ہو جاندی ہے، سامنے سمندر ہی سمندر ہے اور اتھوں سورج طلوع ہوندا نظر آندا ہے۔ اور سمندر دے کنارے جا کے کھلو جاؤ تے سورج دے طلوع ہوندا منظر ویکھو تے انج ہی لگدا ہے پانی دے وچوں سورج پیا نکلدا ہے، حالانکہ پانی چوں نہیں نکلتا، او تے اللہ دے عرش تھلے سجدہ کر کے تے اجازت لے کے نکل رہے ہیں، کتھوں آ رہے ہیں؟ اللہ دے عرش تھلے وہ اجازت لے کے آ رہے ہیں۔ ساڈا تے ایمان ہے، پر یہ سارا کچھ کمیں ہو رہا ہے؟ جویں عرش والا کروا رہے ہیں، جویں عرش والا کروا رہے ہیں، سانو اے دے وچ کوئی شک کوئی شبہ، تانوں ہے تے تانوں مبارک ہوے، سانو تے کوئی نہیں، سانو تے آمنہ دے لال دی زبان تو نکلی ہوئی گل تے اینا کو اعتماد تے ایمان ہے، میں دسیا اکھی ویکھی گل دا سانو اینا یقین نہیں جنہ رسول اللہ دی زبان تے ساڈا ایمان صلی اللہ علیہ وسلم۔ اللہ فرماتے ہیں مطلع الشمس، سورج طلوع ہون دی جگہ تے پہنچیا، وجدها تطلع على قوم لم نجعل لهم من دونها سترا، انہیں دیکھیا کہ سورج ایک ایسی قوم دے اوپر طلوع ہو رہا ہے، یعنی کی مطلب سورج دیاں پہلیاں کرنا ایسی قوم تے پیندیاں نے جڑے اوتھے آباد سن، شہرا دے اندر آباد سن، انہاں دے مکان بھی کوئی نہیں سن، انہاں دے جھونپڑے بھی کوئی نہیں سن، بغیر مکاناں دے جھونپڑیاں تو کھلے میداناں چ رہندے سن، انہاں دے جسم تے لباس بھی کوئی نہیں سی، ننگے سن۔ گل سمجھ آ رہی ہے؟ اے قرآن دا ترجمہ تانوں سمجھا رہے ہیں۔ انہیں ویکھیا کہ سورج طلوع ہو رہا ہے، کادے تے؟ علی قوم، ایک ایسی قوم تے لم نجعل لهم من دونها سترا، کہ سورج تے انہاں دے درمیان کوئی پردہ نہیں سی، سورج تے انہاں دے درمیان کوئی پردہ کوئی اوٹ، یعنی وہ لوگ اس طرح دے غیر تہذیب یافتہ سن، نہ انہاں دے کوئی مکان سن، نہ کوئی جھونپڑے سن، انہاں نو ایمی سمجھ بوجھ رہی سی کہ انساناں دے رہن واسطے کوئی مکان بھی ہوندے نے، کوئی جھونپڑا ہوندا او دے وچ رہی دے نہیں، او سرعام صحرا دے اندر میداناں چ رہندے سن، او جڑا سمندر کنارے میدان سی اوتھے او آباد سن، اور کوئی اور سمندر انہاں دے جس سورج اور انہاں دے درمیان کوئی اور نہیں سی، حتیٰ کہ لباس تک بھی موجود نہیں سی، سورج دیاں کرناں ڈائریکٹ انہاں دے جسم تے پیندیاں سن، اوتھوں تک اے بادشاہ ذوالقرنین پہنچے۔ پھر کی ہویا؟ اللہ فرماتے ہیں اگلی آیت، کذالکا، کذالکا، اے جڑا کذالکا ہے نا، ہائے ہائے، کاش تینوں کدی قرآن دی سمجھ آئی ہوندی، تو کدی کسی عالم دین دے سامنے گھٹنے ٹیک کے قرآن سکھیا ہوگا۔ اول دے سانو قرآن سکھن دا ٹائم ہی کوئی نہیں، توفیق ہی نہیں، تے جے کوئی کسی نو جوش آ ہی جائے نا میں قرآن سکھنا،
وہ تفسیراں لے آ کے نا تے گھر بیٹھ کے سیکھن لگ پیندا ہے. وہ جے تفسیراں تو قرآن آپ ہی بندے نو سمجھ آن لگ پوے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام بحیثیت معلم کیوں بن کے آئے تھے؟ میرے نبی معلم بن کے آئے. آپ نے آ کے صحابہ نو قرآن اچھی بولو، حالانکہ صحابہ دی زبان کی سی تے قرآن دی زبان، پر اس کے باوجود صحابہ محتاج سن کی دے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. پتہ لگا قرآن سمجھن واسطے استاد دی ضرورت ہوندی ہے. استاد دی آپ کئی لوگ تسی ویکھو او تفسیراں پڑھ کے گمراہ ہوئی پھردے نے. کیوں؟ کیونکہ جیڑی گل سامنے لکھی ہے ممکن ہے یہ گل صحیح ہے، ممکن ہے گل غلط ہے، ممکن ہے یہ گل صحیح ہے، ممکن ہے روایت ضعیف ہوئے، ممکن ہے روایت منکر ہوئے. اور ایک گل کا علم جو ہونا ہے علم والے نو جنہیں کوئی 8-10 سال اپنے گوڑے بننے نے قرآن و سنت کا علم سیکھن واسطے انہوں تے پتہ ہے. تے جیڑا باہروں ٹیپ ٹاپ کرتا آوے تے قرآن دی تفسیر لے کے بہ جائے تے آکے جو کچھ لکھیا سارا کچھ یہ بالکل ٹھیک ہے تے میں ہن سارا کچھ اس مننی آواں، انہیں پھر گمراہی ہونا ہے نا. اس واسطے قرآن پڑھو، ضرور پڑھو، ترجمے نال پڑھو، پر خدا واسطے کسی استاد کو پڑھو. تفسیر پڑھو کسی استاد کو پڑھو، خود بھی مطالعہ کرو، لیکن کم از کم سمجھن واسطے کسی استاد کو، کسی صاحب علم کو بیٹھو، تاکہ تسی غلط ملت تفسیراں پڑھ کے گمراہ نہ ہو. اللہ سانو قرآن سمجھ کے پڑھن دی توفیق عطا فرما دے. رب سانو قرآن سمجھ کے تفسیر، تشریح اور ترجمہ سمجھن دی اللہ کسی استاد کو توفیق عطا فرمائے. اور میں دسنا کی جانا اللہ فرماتے ہیں کذالک، ایمان ہے اسی طرح. کذالک کا معنی کی ہے، کی مطلب ہے؟ اور جن نے قرآن دا ترجمہ صرف اتوں میں کے پڑھ لیا انہیں تو کیا چھڑے اسی طرح. بھائی کس طرح؟ اگوں کو گل بھی تو دسو نا کس طرح. مفسرین نے لکھیا، علماء نے لکھیا کذالک کہہ کے اللہ نے پچھلیاں ساریاں گلاں دی تائید کیتی ہے کہ پیچھے میں جو کچھ ذوالقرنین بادشاہ دے بارے بیان کر چھڑیا کذالک گل ایسے طرح اے دے وچ کوئی شک نہیں. کذالک جو کچھ اب تک بیان ہو چکا ہے بات ایسے ہی ہے، اس میں کوئی شک و شبہ نہیں. اور اگلی گل سنو، وَقَدْ أَحَطْنَا بِمَا لَدَيْهِ خُبْرًا، فرمایا اساں ساریاں خبراں دا احاطہ کیتا ہے، کوئی بھی گل ساڈے علم تو باہر نہیں. قَدْ أَحَطْنَا بِمَا لَدَيْهِ خُبْرًا، ہم نے ساری خبروں کا احاطہ کیا ہوا ہے، کوئی گل ساڈے علم تو باہر نہیں. اللہ نے قرآن میں نہیں آکھیا سورہ بقرہ کے اندر آیت الکرسی کیا کہ لا یحیطون بشیء من علمہ، اللہ دے علم دا کوئی احاطہ کر سکدا. تے سورۃ آل عمران نے فرمایا لا یخفی علی اللہ من شیء فی الارض ولا فی السماء، زمین و آسمان میں جو کوئی گل اللہ دے اوپر مخفی تے پوشیدہ نہیں. اللہ ہر شے جاندا. اللہ فرماتے ہیں گل انجی ہے تے اساں پورا احاطہ رکھیا ہے، ساڈے علم تو باہر گل کوئی نہیں. تے اگے فرمایا ثم اتبع سببا، او مشرق تک پہنچیا، مشرق تک اللہ کی توحید کا جھنڈا انہیں لہرایا. پھر اس تو بعد ثم اتبع سببا، انہیں پھر سمانے سفر تیار کیتا تے پھر ایک اور رستے تے چل پیا. ذوالقرنین بادشاہ بعد نے لکھیا شمال دی طرف گیا، بعد نے کچھ بھی نہیں لکھیا. اللہ نے ایتھے نہیں بیان کیتا کہ پھر وہ کدھر گیا. پہلا دوواں جگہ دا بیان کیتا، پہلا وہ کتھے گیا مغرب ول، مغرب دی انتہا تے. پھر وہ کتھے گیا مشرق ول، مشرق دی انتہا تے. اور تو بعد ثم اتبع سببا، پھر ایک اور رستے تے چل پیا تے کتھے پہنچیا؟ اوتھے پہنچیا جتھے یاجوج ماجوج سن. کون سن؟ ہن اللہ نے نہیں دسیا تو کدھر گیا، نہ اللہ نے دسیا نہ رسول اللہ نے دسیا صلی اللہ علیہ وسلم. کیوں نہیں دسیا؟
اللہ نے اس معاملے نو مخفی کیتا ہے، پوشیدہ رکھے ہے۔ اس واسطے دنیا جو کسے نو پتہ نہیں کہ یاجوج ماجوج قوم کتھے رہندی۔ اے جڑے ٹی وی اتے آ کے آندے نے نا فلانی دیوار اوہی ذوالقرنین دیوار ہے، فلانا علاقہ اوتھے پہاڑاں دے پیچھے یاجوج ماجوج رہندے نے، تے جناب وہ سوشل میڈیا دے اوتے بڑے بڑے عجیب قسم دے دیندے نے موضوع، او یاجوج ماجوج آ گئی، او یاجوج ماجوج بنا کے بھی تانوں وہاں چڑے ڈیڑے بڑے بندے ہیں تے لمبے لمبے انہاں دے کان تے لمبے لمبے ہاتھ تے لمبے لمبے نک، او یاجوج ماجوج قوم آ گئی۔ اے ساریاں فردی کہانیاں نے، اے ساریاں سارے بولو فردی کہانیاں نے، انہاں دا حقیقت نال کوئی تعلق نہیں۔ او یاجوج ماجوج قوم جتھے سی اوتھے پہنچیا، کہڑے پاسے گیا رب نے ذکر نہیں کیتا۔ کیوں نہیں کیتا؟ کیونکہ اللہ اس معاملے نو مخفی رکھنا چاہتے سن، پوشیدہ رکھنا چاہتے سن، اور جس معاملے نو رب نے پوشیدہ رکھیا رسول اللہ نے بیان نہیں کیتا، اج کوئی کیویں جان سکتا کہ یاجوج ماجوج کتھے؟ اگلی گل، یاجوج ماجوج کون ہے، کیویں دے نے، انہاں دے بارے وضاحت کی ہے انشاءاللہ میرے اللہ نے چاہیا اگلے جمعے چ بڑی تفصیل نال بیان ہوئے گا کہ ذوالقرنین بادشاہ اتھے پہنچیا جتھے پہاڑاں دیاں کتاراں سن اور اتھے یاجوج ماجوج واسطے سن۔ اگلے جمعے تو انشاءاللہ اتھوں بیان شروع ہوئے گا۔ اللہ مینوں تانوں کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا۔